بدر دے میدان کافراں دے بڑے بڑے سردار جڑے نے وہ جہنم واصل ہوئے. ابو جال، اتبا، شیبہ، بڑے بڑے پنکار جڑے چودھری سن نا، وہ بدر دے میدان دے اندر انہاں نو جہنم واصل کر دیتا میرے پیغمبر دے صحابہ نے رضوان اللہ علیہم اجمعین. ادوں بھی 1000 دا لشکر سامنے سی تے 313 جڑے نے نا بچے پا کے بڑھے پا کے پھر 313 بڑے. کسے کو تلوار نہیں، تلوار ہے تے ڈھال نہیں. صحابہ دے کول انہاں اسلحہ بھی موجود نہیں. یہ جڑے 1000 سن مشرکین مکہ، انہاں کو اسلحہ بھی موجود ہے، تلوارہ موجود نے، ڈھالاں موجود نے، ہر چیز انہاں کو ہے. لیکن وہ دے باوجود انہاں دے 70 کافر مارے گئے، باقی قیدی بنا لے. نبی علیہ السلام دے صحابہ جڑے نے انہاں دی بالکل تھوڑی تعداد سی، 13-14 شہید ہوئے. ہن او جڑی ذلت سی نا کافراں دے دل تے ذہن دے وچ نا گھومدی سی 24 گھنٹے، کیونکہ پورے عرب دے اندر انہاں دا ایک نام سی، انہاں دی ایک عزت سی. جدو انہاں دے چودھری مارے گئے تے انتقام دی اگ بھڑک رہی سی، یہ بدلہ لینا ہے ایسا مسلمانہ دے کول. یہ ہن نا سردار ابو سفیان اجے مسلمان نہیں ہوئے، رضی اللہ تعالی عنہ نے ماشاءاللہ انتے جنت چ ڈیرے لائے نے، ادو اجے مسلمان نہیں ہوئے. یہ ہن سارا قافلہ مکے چ لے کے نا نکلے نے تے اے تقریباً کوئی 10-11 شوال نو پہنچے نے مدینے دے قریب، احد پہاڑ دے قریب انہاں ڈیرے لا لے. نبی علیہ السلام نو پتہ چلیا کہ مشرکین مکہ نے آن کے ڈیرے لائے نے تے اس طرح انہاں دا لشکر ہے 3000 دا لشکر سی. اور یہ لشکر جڑا سی نا 3000 جنگجو سن، 200 گھوڑا سی، 700 زیرہ پوش جڑے سن وہ نوجوان سن، 3000 اونٹ سی تے ہر جوان دے کول اسلحہ. تے میرے پیغمبر علیہ السلام نے مسجد نبوی تے اندر بیٹھ کے نا تے مشورہ کیتا صحابہ نا ان کی کرنا چاہیے، مدینے دے اندر جنگ لڑنی چاہیے یا مدینے تو باہر لڑنی چاہیے. اکثر صحابہ جڑے نے نا وہ کہن لگے محبوب جی مدینے تو باہر ہی جنگ لڑیے، مدینے دے اندر نہیں، مدینے تو باہر لڑنی چاہیے. فیصلہ ہو گیا ہے کہ مدینے تو باہر ہی انشاءاللہ لڑنا ہے. 1000 دا لشکر مدینے چو نکلے ہے جدے اندر 300 بندہ عبداللہ بن ابئی منافق دا سی تے 700 مسلمان سن. یہ جڑا بے ایمان ہے نا عبداللہ بن ابئی، یہ رستے دے وچوں ہی اپنا 300 لے کے واپس آ گیا. باقی کنے رہ گئے 700. ادھر 700 تے ادھر 3000. بولو بولو گوڑے چھڑ دیو. ادھر 3000. اللہ اکبر اللہ. تے انہاں کو سمانے حرب و ضرب ویکھ لو کنے تے مسلماناں دے کول انہاں سمانے حرب و ضرب بھی نہیں. تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام. آئیے ذرا غور کیجئے نا، یہ فوج تیار کر کے یہ سارے کافر بے ایمان پہنچ جاندے نے تے اللہ پاک نے انہاں دا تذکرہ کیتا ہے. فرمایا ان الذین کفروا ينفقون اموالهم ليصدوا عن سبيل الله فسينفقونها ثم تكون عليهم حسرة ثم يغلبون والذين كفروا إلى جهنم يحشرون.
اللہ پاک فرماندے نے او جڑے کافر سن ان الذین کفروا بے شک او لوگ جنہاں کفر کیتا ہے ینفقون اموالہم اپنا مال خرچ کر دے سن کیوں لیسدوا عن سبیل اللہ لوکاں نو اللہ دے رستے تو روکن واسطے فرمایا فَسَيُنْفِقُونَهَا ثُمَّ تَكُونُ عَلَيْهِمْ انہاں دا مال خرچ کرنا لوکاں نو پھر بھی اللہ دے رستے تو روک نہیں سکیا انہاں واسطے افسوس دا سبب بنے آئے فرمایا والذین فرمایا حسرتن ثم یغلبون پھر بھی وہ غالب نہیں آ سکے مغلوب ہو گئے والذین کفروا اور وہ لوگ جڑے کافر سن الی جہنم یحشرون وہ قیامت دے دن جہنم دی طرف دھکیلے جان گے جہنم والوں کٹھے کیتے جان گے آئیے ذرا غور کیجئے نا یہ لشکر جیڑا ہے جدوں چلدا ہے تے اے دے اندر نا جبیر بن مطعم دا ایک غلام سی حبشی جنوں واشی کیا جاندا ہے اے دی کنیت جڑی سی ابو دسنا سی تے اے نا غلام ہے جبیر بن مطعم دا تے حبشی ہے تے واشی دا نام ہے تے جبیر نے کیا جدوں نکل دے نے پہ مکے چوں تے فرمایا اوے اب حبشی آندے نے اے واشی میرے چاچے توئیمہ بن عدی نو حضرت امیر حمزہ نے قتل کیتا ہے بدر دے اندر اگر تو حمزہ نو مار دے تے میرے والو تو آزاد ہے اللہ اللہ قریش کے 14 یا 15 خواتین نے اس لشکر دے اندر شریک نے جنہ دے اندر حضرت ابو سفیان ادوں جے حضرت نہیں ابو سفیان تھی بیوی ہندہ بھی ہے اسے لشکر دے اندر تے واشی نو آندی ابو دسما گل سنتے آنا اگر تو امیر حمزہ نو قتل کرے میں تینو انعام نہیں دیاں گی تے گل سن لے میری روح ادوں ٹھنڈی ہوئے گی جدوں تو امیر حمزہ نو قتل کریں گا اللہ اللہ تینو غلامی دیاں زنجیراں تو اسی آزاد کر دواں گے اللہ اللہ یہ ہن نہ چلدا چلدا اے ابو دسنا آندا ہے میں امیر حمزہ نو قتل کراں گا میرا وعدہ ہے یہ ہن اپنی غلامی نو آزادی چ بدلن واسطے اس لشکر دے نال اے ابو دسما ایدی کنیت اور انو واشی کیا جاندا ہے یہ غلام ہے جبیر بن مطعم دا جدے سکے چاچے نو حضرت امیر حمزہ نے بدر دے میدان چ جہنم واصل کیتا سی اے ہن بدلہ لین دے چکر دے اندر اینو ابھار رہے نے ہندہ جڑی ابو سفیان دی بیوی وہ بھی ابھار دیئے تے جبیر بن مطعم بھی کہندہ تینو آزاد کر دیاں گے ایک قافلہ چلدا چلدا ابوا مقام تے پہنچ دا ہے جتھے حضرت آمینہ بنت وہب یعنی آمینہ دے لال دی ماں دی قبر ہے تے اے جڑی ہند ہے ہند بنت عتبہ جڑی ہے اے دے ذہن دے اندر سرو فساد دیاں بجلیاں جڑیاں نے 24 گھنٹے کود دیاں نے اے اتھے آندی ہے ابو سفیان نو اے اتھے قبر ہے آمینہ دے لال دی آمینہ دے لال دی حضرت آقا دی ماں دی قبر ہے تے اس طرح کریے انو قبر چو او دے جسم نو پٹھیے تے نال لے چلنے ہاں اگر اسی اتھے قید ہو گئے سانو شکست ہو گئی تے پھر آکھاں گے تیری ماں دی میت ساڑھے کولے اپنی ماں دی میت للہ تے ساڑھے قیدی چھڑ دے جدو انہیں اینی گل کہی نا تے ابو سفیان نے اس قافلے دے لوکاں نہ گل کی تھی اس سیانے لوگ بھی ایسن ویچ انہاں کیا اے پھر ریت چل پے گی آج جو دی ماں نو تسی قبر چو پٹو گے کل نو تھوڑی واری نہیں ہونی پھر تھوڑیاں ماواں بھی محفوظ نہیں رہن گیاں تھوڑے جڑے مردے نے وہ بھی محفوظ نہیں رہن گے لہٰذا اتھو چل دے تے مدینے جڑی خبر پہنچ گئی حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ جڑے نے
انہوں نے خبر پہنچا دیتی ہے کہ مکے دے وچوں قافلہ چلے ہے تے انہوں دے کول 3000 جنگجو نے تے 200 گھوڑا ہے 700 زرہ پوش بندے نے 3000 اونٹ ہے. یہ ساری خبر حضرت عباس نبی دے چاچے نے مکے دے وچوں مدینے پہنچا دیتی ہے تے جگاں دے پیر نے فضالہ بن حزم نو جاسوسی واسطے مدینے تو باہر بھیج دیتا ہے تے جو دو بندے سعد بن معاذ تے حضرت اسید بن حضیر تے سعد بن عبادہ یہ 3 بندے جڑے نے مدینے دی سرحد دے اتے گشت پہ کر دینے. آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اطلاع ہوئی احد دے قریب ایک انیس نامی جگہ اتھے آن کے مشرکین مکہ نے قریشیاں نے آن کے پڑاؤ ڈال لیا. یہ بدھ تے جمعرات تے جمعہ دا قیام نہ کیتا ہے یعنی ایویں سمجھو 6-7 شوال 3 ہجری نو یہ لشکر جڑا ہے احد پہاڑ دے قریب پہنچدا ہے تے حضرت ابو موسیٰ روایت کر دینے رضی اللہ تعالیٰ عنہ جگاں دے پیر نے خواب چ ویکھیا آپ نے اس طرح کر کے تلوار ہلائی ہے تے تلوار درمیان چوں ٹٹ جاندی ہے. آقا فرماندے نے مینوں لگدا ہے کہ میدان احد دے اندر کوئی پریشانی آئے گی میدان احد دے اندر سانو کوئی مصیبت آئے گی. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام تھوڑی دیر بعد نا پھر خواب چ ویکھدے نے تلوار بالکل ٹھیک ہو گئی ہے. آقا فرماندے نے اس پریشانی تو بعد اللہ سانو خوشی بھی بکھائے گا. تے نبی علیہ السلام جدوں احد دے میدان وال نکل دینے جے جگاں دے پیر پہنچ دینے تے آپ احد منخاطب ہو کے آندے نے ھذا جبل یحبنا ونحبہ اے جڑا احد پہاڑ ہے نا یہ ساڈے نال محبت کردا ہے تے اسی اے دے نال محبت کرنے ہاں. اللہ اللہ. اور اے اوہی احد ہے جدے تے حضرت ابو بکر صدیق حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ تے آمینہ دے لال کھڑے نے حضرت عثمان بھی کھڑے نے تے آقا احد نے خوشی نہ ہلنا شروع کر دیتا ہے جومنا شروع کر دیتا ہے. آقا فرماندے نے اس بت یا احد اے احد فإنک علی نبی فرمایا و صدیق و شہیدان اے احد ٹھہر جا تیرے تے ایک نبی ایک صدیق تے 2 شہید کھڑے نے. یعنی شہادت دی خوشخبری پہلے ہی دے دی تھی. حضرت عمر بھی شہید ہوئے تے حضرت عثمان بھی بولو بولو حضرت عثمان بھی شہید ہوئے نے. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام میدان دے اندر پہنچ دینے آپ صاف بندی کرن لگے نے فرمایا لا یقاتلنا احد حتی نامرہ بالقتال فرمایا میرا حکم ہے اس وقت تک کوئی بندہ جیڑا ہے کاروائی شروع نہ کرے جب تک میں اجازت نہ دیاں. میدان دے اندر صاف بندی ہو جاندی ہے تے جیڑا احد پہاڑ ہے نا او دے سامنے ایک پہاڑی ہے جنوں جمل رمات کیا جاندا ہے. اینین نامی پہاڑی او دا نام اینین ہے. اینین اس پہاڑی دا نام ہے. تے جگاں دے پیر نے عبداللہ بن جبیر نو 50 صحابہ دا لشکر دے کے فرمایا بھی اے جڑی پہاڑی ہے نا اے دے اتے تسا کھڑے رہنا اے درہ نہیں چھڑنا. آقا علیہ السلام فرماندے نے کچھ بھی ہو جائے پاویں سانو کوئی اچک لیا جائے سانو اچک لین اپنی جگہ تو تسا ہٹنا نہیں پاویں سانو شکست بھی ہو جائے نا تو ہاں پھر بھی یہ درہ نہیں چھڑنا. یہ 50 بندیاں دا سپاہ سالار تے امیر جڑا ہے وہ عبداللہ بن جبیر نو نبی علیہ السلام نے بنا دیتا پہ اے درہ ہن وی احد پہاڑ دے سامنے پہاڑی او دے اوتے لوگ چڑھے ہوندے نے اس پہاڑی نو اس جگہ نو تسا چھڈنا نہیں. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے کچھ بھی ہو جائے تسا اس جگہ تو ہٹنا نہیں. تے آقا فرماندے نے اے میری تلوار ہے اے دا حق کون ادا کرے گا. صحابہ آگے ودے کوئی اندہ منو دیو اللہ رسول میں کرانگا کوئی اندہ منو دیو. آپ نے فرمایا ابو سماک یہ دا نا ابو دجان ہے. اللہ اکبر یہ دا نا حضرت سماک ابو دجان ہے. کنیت ابو دجان آندے نے محبوب جی منو دیو تلوار میں دا حق ادا کرانگا. تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے انہوں تلوار دیتی ہے. ابو دجانہ نے ایویں تلوار چلائی جویں نیری بھی چل دی ہے
بڑے بڑے کافر جڑے نے مارے گئے نے، لیکن ابو دجانہ نے حق ادا کیتا ہے، مشرکاں دیاں کھوپڑیاں دے پرکھ جے اڑا کے رکھ دیتے۔ اس طرح ہی نا حضرت علی نے طلحہ بن ابی طلحہ جدے کول نا کفار دا جھنڈا سی، اینو جہنم واصل حضرت علی نے کیتا ہے، تے مسلماناں والوں جدے کو جھنڈا سی او دا نام ہے حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ۔ اسلام دا جھنڈا حضرت مصعب بن عمیر کو ہے تے کافراں دا جھنڈا حضرت طلحہ بن ابی طلحہ دے کول ہے۔ ذرا غور کرو، پیندیاں لیندیاں حضرت علی نے جہنم رسید کر دیتا ہے۔ دو صحابی نے، ایک سعد بن ابی وقاص ہے کہہ دو رضی اللہ تعالی عنہ، تے حضرت عبداللہ بن جہش نے رضی اللہ تعالی، ایک پاسے دوویں کھڑے نے، تے عبداللہ بن جہش آندے نے سعد تو دعا کر تے آمین میں آنا، تے پھر میں دعا کرانگا تے آمین تو آکھی۔ حضرت سعد آندے نے یا رب اذا لقین القوم غدن فلکنی رجلن شدیدن باسہو شدیدن ہردہو فَأُقَاتِلُهُ فِيكَ وَيُقَاتِلُنِي ثُمَّ ارْزُقْنِي عَلَيْهِ الظَّفَرَ حَتَّى أَقْتُلَهُ وَآخُذَهُ سَلَبَهُ۔ آندے نے اللہ، سعد بن ابی وقاص آندے نے اللہ کل میدان دے اندر جنگ جو آدمی میرے سامنے آئے جڑا بڑا وڈا لڑاکا ہوئے او دے نہ میں لڑا، او اللہ میرے نہ لڑے، میں اینڈ تے او دے تے غلبہ پاواں، میں انہوں جہنم رسید کر دیاں، او دا سالہ جڑا مال ہے او میرے حصے چاہ جائے، کیونکہ جڑا بندہ جس بندے نو ماردہ سی نا او دا سارا مال انہوں ملدا سی۔ حضرت سعد بن ابی وقاص صاحب نے میں دعا کی تھی تے حضرت عبداللہ بن جہش نے آمین کہی ہے، تے حضرت عبداللہ بن جہش کی آندے نے اللہم ارزقنی رجلن شدیدن ہردہو شدیدن باسہو۔ اللہ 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 میں تیرے اگے دعا کرنا کل نو میرا ایسے آدمی نہ مقابلہ ہوئے جڑا بڑا سخت حملہ ہاور ہوئے، میں او دے نہ لڑاؤں میرے نہ لڑے، اقاتلہو فیکا ویقاتلنی، وہ میرے نہ لڑے پھر ثم یاخذنی فیجدو انفی واذنی، پھر وہ منو پھڑ لے، اللہ میں شہید ہو جاواں، وہ میرا نک کٹ دے، اللہ وہ میرے کانوی کٹ دے، فائزہ لقیتو کا قدن، اللہ قیامت دا دن ہوئے گا میں تینوں ملانگا تے میرے نک تے کان میری تلی دے اٹھے ہون، تے میں اللہ تیرے دربار چلے کے حاضر ہواں، تے تو منو پوچھیں یا عبداللہ فیما جدیا انفکا و اذنکا، فرمایا کان تے نک لے کے آیا ہے، جی جی اللہ میں تھوڑے واسطے کٹا کے آیا، اللہ کان بھی تیرے واسطے کٹا دیتے، نک بھی تیرے واسطے کٹا دیتا ہے، اللہ میں اپنی لاش دا مسئلہ تیری ذات واسطے بنا دیتا ہے، فَيَقُولُ صَدَقْتَ، پھر اللہ تو کہے تو سچ کہہ رہے ہیں عبداللہ، تو سچ کہہ رہے ہیں۔ عبداللہ نے دعا کی تھی ہے، حضرت سعد بن ابی وقاص نے آمین کہی ہے، تے گل بڑی کمال دی کر دینے، اپنے بیٹے نو سعد بن وقاص فرما دینے، عبداللہ بن جہش دی دعا میرے نالوں نمبر لے گئی ہے۔ احد دا میدان ہے، میں وینا ایک رسی دے وچ نک وی پروچیا ہے تے کان وی اس رسی دے اندر پروئے گئے نے، تے میں وینا کی عبداللہ بن جہش دی لاش کول پئی ہے تے رسی دے وچ کان تے نک پرو کے ٹنگے نے، تے میں کہیا ہوئے عبداللہ تو دعا دے اندر سعد نالوں نمبر لے گیا ہے۔ آئیے ذرا غور کیجئے، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے دو صحابی نے، حضرت جعفر بن عمر زمری اور دوجے حضرت عبید اللہ بن عدی، یہ سفر کر کے جا رہے ہیں شام وال، تے شام دا ایک شہر ہے ہمس، اوتھوں ننگے نا چاند نہیں یار ایتھے نا ایک واشی بھی رہندا ہے، واشی بن حرب جنہیں حضرت امیر حمزہ نو شہید کیتا سی، تے ایتھے رہندا ہے، اور مسلمان ہو گیا سی نا بعد فتح مکہ تو بعد انہیں کلمہ پڑھ لیا سی، چاند نہیں یار ایتھے ہے تو انہوں ملیے نا، تو دے کو ذرا داستان تے سنیے حضرت امیر حمزہ نو نے کیویں شہید کیتا۔ یہ دوویں صحابی چلے جاندے نے تے لبدیاں انہوں لب لیندے نے، تے جڑے عبید اللہ بن عدی ہے، انہیں نا اپنی چادر دا مڑاسا مار لیا، صرف اکھائیں نظر آؤندیاں نے، تے جا کے آندا ہے واشی نو دس میں کون ہاں، تے واشی آندا ہے ہاں تو کون ہے دساں،
تیرے باپ عدی نے شادی کیتی سی ایک بی بی سی او دے نال انہیں شادی کیتی تے او جڑی بی بی ہے اللہ اکبر کبیرہ وہ عورت نہ نکاح کیتا وہ عورت جڑی ابو الحیث دی بیٹی سی اس عورت نو ام قتال کیا جاندا سی او دے ہاں ایک بچہ پیدا ہویا سی جدا نا عبیدہ سی تے میں انہوں تے او دی ماں دے نال لے کے ایک دودھ پلان والی دائیا دے کول چھڑ کے آیا سا عبید اللہ جڑے نے نا وہ پریشان ہو گئے کہنے لگے بھئی انہوں تے ایک واقعہ یاد ذہین بڑا سی کہنے لگے بالکل ٹھیک ہے میری والدہ محترمہ تھوڑے نہ گئیاں سن تو تسی ایک دودھ پین والی کو چھڑ فرمایا پھر میں پہچان لیا نا عبیدہ میں تینوں پہچان لیا جنہ مرضی اپنے منہ نو لکا لے تیرے پیرا تو تینوں میں پہچان لیا کہ تو عبیدہ بن عدی انہیں پھر سارا واقعہ جیویں ہویا کہنے لگا میں جبیر بن مطعم دا غلام سا میں او دے چاچے نو حضرت امیر حمزہ نے بدر چ ماریا جبیر نے کیا میں تینوں آزاد کر دیاں گا تو میرے چاچے دا بدلہ لے امیر حمزہ نو قتل کر دے میرے لو آزاد ہے انہیں سارا واقعہ سنایا اللہ اکبر اللہ انہیں جدو واقعہ سنایا تو دوویں صحابی جڑے نے نا حضرت امیر حمزہ دی داستان سن کے رون لگ گئے وہ منظر سامنے آ گیا نا میدان احد دا تے دل بھی نرم ہوندے ہن صحابہ دے ساڈے کو دل سخت نہیں سن اللہ اللہ تے پھر انہیں کیا کہ میں میدان دے اندر حضرت امیر حمزہ لڑ رہے سن تے کافران دیاں صفاں نو بشار دے جا رہے سن کوئی امیر حمزہ نو نہیں سی پھڑدا پیا ایڈے دلیر آدمی سن حضرت امیر حمزہ رضی اللہ تعالی آندے نے کنے کافروں نہ جہنم رسید کیتے آندے نے میں کہنا پتھر دے ٹیلے دے اولے ٹیک لا کے بیٹھا سا تے حبشی سا تے میرا نشانہ بڑا سا تے میں اس تار چ سا کہ میں ہن نیزہ مارا تے آندے نے جدو امیر حمزہ میرے سامنے آئے نا تے میں نیزہ چلایا تے سدھا جا کے نا ناف تے اتے یا تھلے وہ نیزہ جڑا آر پار ہو گیا حضرت امیر حمزہ ڈگ پہ آندے نے میں نیزہ پٹیا تے جا کے میں سیر تے بہ گیا میں کہا میرا کام میں نہیں سی جڑا میں کر چھڑے بعد دے وچ حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دی لاش دا مسئلہ کیتا جاندا ہے نک کٹیا گیا کان کٹے گئے نے اے ہتھاں دے پوٹے جڑے پورے نے بھی کٹے گئے نے پیران دیاں انگلاں کٹیاں گئیاں نے کلیجہ چیریا گیا ہے سینہ چیر کے کلیجہ کٹیا گیا ہے دل بھی کٹ دیتا گیا ہے ہائے انی لاش دا مسئلہ ہویا ہے حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دنال ایک انصاری صحابی سی او دی لاش دا مسئلہ بھی کر دیتا گیا ہے تے جگان دے پیر رب دے حبیب علیہ السلام آئیے ذرا غور کیجئے حضرت زبیر بن عوام رضی اللہ تعالیٰ عنہ کہیں دینے آندے نے کہ میری جڑی ماں حضرت امیر حمزہ دی پہن حضرت صفیہ رضی اللہ تعالی عنہ مدینے چو چل دیاں نے انہاں نو خبر پہنچ جاندی ہے کہ حضرت امیر حمزہ شہید ہو گئے نے یہ دو کپڑے لے کے نا کفن واسطے چل دیاں نے تے آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو پتا چل دا ہے محبوب جی تھوڑا چاچا امیر حمزہ شہید ہو گیا ہے حضرت آقا علیہ السلام ہوندے نے ایسرا کر کے اتے چادر پئی ہے تے نبی پاک نے اتو پرا کپڑا کیتا ہے تے چاچے دی لاش پہچانی نہیں جان رہی میرے نبی دیاں اکھاں چو آنسو آ گئے آقا فرما دینے سید الشہداء یوم القیامہ فرمایا حمزہ قیامت تک جنہیں شہید ہون گے اونا دا سردار میرا چاچا امیر حمزہ ہوئے گا پہن آئی ہے صفیہ اودیاں نے حضرت صفیہ میرے نبی دی پھوپھی ہے تے زبیر بن عوام صفیہ دے بیٹے نے یہ اوتھے ہی نے جدو ماں آئی ہے تے آقا فرماندے نے زبیر میری پھوپھی نو روک دے اپنے ویرے دی لاش کے نہ جائے پہنا دے دل بڑے نرم ہوندے نے انہاں نو ویراں بڑیاں محبتاں ہوندیاں نے انہاں کولوں اپنے ویراں دے برداشت نہیں ہوندے اپنے ویراں دیاں تکلیفاں برداشت نہیں ہوندیاں تے میری پھپھو نو پیچھے ہی روک دیو اگے نہ آئے
او دیکھو ویر دا لاشا ویکھیا نہیں جانا تے صفیہ آندیاں نے زبیر نو اس طرح کر کے پتر نو اس طرح ہاتھ مارے ہے پیچھے ہٹ جا تینوں پتہ نہیں اے گل تے آمینہ دے لال روک لے نے اے صرف میرا بھتیجا نہیں اے تے پوری کائنات دا سردار محمد وی ہے صلی اللہ علیہ وسلم تے میں انشاءاللہ صبر کر کے وکھاواں گی اللہ اللہ حضرت صفیہ نے پھر صبر کیتا ہے جویں کرن دا حق ہے تے گل بڑی کمال دا ترجمہ کیتا ہے ایک اہل دل نے اللہ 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 آندہ ہوا حمزہ کی میت پر گزر شان رسالت کا تأثر بھی زمین کا مہر تاباں کی جلالت کا صفیہ بنت عبد المطلب ہمشیر حمزہ کی بہت تھی ان کے دل میں الفت و توقیر حمزہ کی زبیر ان کے پسر تھے زبیر ان کے پسر تھے پاس حضرت کے ہوئے ان پر ہویدا اس گھڑی احساس حضرت کے آقا فرماتے ہیں کہا روکو میری پھپھو میں کہا روکو میری پھپھی کو میت پر نہ آنے دو دل زخمی کو ان کے نیا غم نہ کھانے دو پسر نے جا کر مادر کو جس وقت سمجھایا تو قلب مسلمہ ہر حال میں تو قلب مسلمہ ہر حال میں صبر آزمایا گئی وہ میت حمزہ پر نہ روئی نہ چلائی نظر چہرے پہ ڈالی فاتحہ پڑھ کر آئی آئیے ذرا غور کیجئے حضرت امیر حمزہ دی بہن صفیہ کتنا صبر ہے یہ عورتاں نو اللہ نے کتنا صبر دیتا ہے اور یہ آمینہ دلال جناب محمد الرسول اللہ کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم آئیے ذرا غور کیجئے نا بہن اپنے ویرے دے لاشے تے روئی نہیں چلائی نہیں فرمان لگیاں اے میں 2 کپڑے لے کے آئیاں اے دے اندر جیڑا کفن ہے میرے بھائی امیر حمزہ نو دے دیو تے نالی لاشا ایک انصاری صحابی دا پیا ہے او دا بھی سینہ چاک کیتا ہے تے او دے بھی لاشے دا مسئلہ ہویا ہے تے نبی علیہ السلام فرماندے نے ہن اس طرح کرو ایک کپڑے چ کفن میرے چچے نو دے دیو ایک کپڑے دے اندر انصاری صحابی دوجے نو دے دیو ایک کپڑا وڈا ہے تے ایک کپڑا چھوٹا ہے ہن کورا پایا جاندا ہے وڈا کپڑا جیڑا ہے حضرت امیر حمزہ دے نام آ جاندا ہے دوواں نوں انہاں کپڑیاں دے اندر غسل دے دتا جاندا ہے کفن دے دتا جاندا ہے اللہ اکبر کبیرہ تے ادھروں جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے صحابہ اینا لڑے کہ کافر میدان چھڈ کے نس پے جدو کافر نسے نا تو جڑی جملے رمات ہے نا اینین نامی پہاڑی ہے وہ دیتے جڑے 50 صحابہ نبی پاک نے کھڑے کیتے سن وہ ہن آپس کہن لگ پے بھئی فتح ہو گئی ہے کافر تے نس گئے نے مال غنیمت کٹھا کر اینا چیری سی لیکن انہوں نے اپنے امیر دی بھی نہ منی امیر دی بھی نہ منی تے نبی پاک دی بھی بول دے نہیں نبی پاک دی بھی نہ منی چاند صحابہ اتھے رہ گئے باقی میدان احد چا گئے تے حضرت خالد بن ولید جے مسلمان نہیں ہوئے یہ بڑے جنگجو آدمی سن تو انہوں پتہ ہے 120 جنگاں لڑیاں سن خالد بن ولید نے پوری زندگی میدانہ چ لڑدے ہی گزر گئی جدو اسلام چاہے نے نا پھر اسلام چاہ کے بھی انہاں اخیر کر چھڑی 87 زخم سے نے انہاں دے جسم دے اتے تیراں تلواراں انہاں نے ویکھیا کہ وہ جڑی جملے رمات پہاڑی ہے نا
جتھے 50 بندے جگاں دے پیر نے کھڑے کیتے اے پچھلے پکھے نہیں چلتے نہیں چلاؤ سارے چلاؤ بندے نو گرمی لگن رہی ہے کادے واسطے لائے نے اے آپ نہیں چلائے نبی علیہ السلام نے منع کیتا ہے صحابہ نے پیغمبر دی اطاعت نہ کیتی فرما برداری نہ کیتی تے صحابہ نے وہ درا چھڑیا خالد بن ولید پچھوں دی بیک سائڈ تو ہوئے انہوں نے حملہ کر دیتا ہے تے یہ جڑی فتح یہ شکست دے اندر بدل جاندی ہے 70 صحابہ شہید ہو گئے 70 صحابہ شہید ہوئے نے تے اللہ نے دسیا کی ہے جڑا بندہ میرے نبی دی نافرمانی کردا ہے آقا دی اطاعت نہیں کردا نبی دی فرما برداری نہیں کردا آقا دی اتباع نہیں کردا پاویں او نبی دے صحابہ ہون میں انہاں دی فتح نو وی شکست دے اندر تبدیل کر دینا یہ پریشانی دی وجہ ہی یہ بنی کہ صحابہ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی گل نو منیا نہیں آپ نے فرمایا سی کچھ بھی ہو جائے فتح ہوئے شکست ہوئے تسا اے درہ نہیں چھڑنا اے پہاڑی نہیں چھڑنی صحابہ نے نہ منی نہ فرمانی کیتی تے اللہ نے فتح نو قرآن کی آندہ ہے وَلَقَدْ صَدَقَكُمُ اللَّهُ وَعَدَهُ اِذْ تَحُسُّونَهُمْ بِإِذْنِهِ حَتَّى إِذَا فَشِلْتُمْ وَتَنَازَعْتُمْ فِي الْأَمْرِ وَعَصَيْتُمْ مِنْ بَعْدِ مَا أَرَاكُمْ مَا تُحِبُّونَ مِنْكُمْ مَنْ يُرِيدُ الدُّنْيَا وَمِنْكُمْ مَنْ يُرِيدُ الْآخِرَةَ ثُمَّ صَرَفَكُمْ عنہم لیبتلیکم ولقد عفا عنکم واللہ ذو فضل علی المؤمنین ترجمہ کیے اللہ نے اپنا وعدہ سچ کر وکھایا ہے رب آندے نے میں اپنا وعدہ سچا کر دیتا سی کہ میں تھانوں فتح عطا کر دیتا لیکن اگوں ہن تھوڑی اپنی غلطی ہے تھوڑی اپنی کوتاہی ہے کہ تھوڑی جیڑی فتح سی انہوں میں شکست سے تبدیل کر دیتا کیوں تھوڑے وچوں کو جیسے سن تنازعتم فی الامر انہوں نے اختلاف کیتا جڑے 50 صحابہ نے انہوں دے بارے آیت نازل ہوئی وَعَصَيْتُم مِّن بَعْدِ فرمایا نبی انہوں تو بعد مَا أَرَاكُم مَّا تُحِبُّونَ مِنْكُم مَّن يُرِيدُ الدُّنْيَا وَمِنْكُم مَّن يُرِيدُ الْآخِرَةَ انہاں دے وچوں کچھ صحابہ بندے ایسے سن جڑے دنیا دا ارادہ رکھ دے سن تے کچھ بندے ایسے سن جڑے آخرت دا ارادہ رکھ دے سن ثم صرفکم عنکم لیبتلیکم اللہ دے نے پھر میں تھانوں آزمائش کے اندر پا دیتا تھوڑی فتح نو شکست کے اندر تبدیل کیتا پھر 70 صحابہ جڑے نے وہ شہید ہوئے وَلَقَدْ عَفَا عَنْكُمْ اللہ دے نے میں پھر تھانوں معاف بھی کر دیتا ہے وَاللَّهُ ذُو فَضْلٍ عَلَى الْمُؤْمِنِينَ اللہ مومنہ دے اتے بہت بڑا فضل کرنے والا ہے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے سرچ لوہے دی خود کھب جاندی ہے آقا دے دندان مبارک شہید ہو جاندے نے میرے پیغمبر زخمی ہو جاندے نے زخمی ہو کے آقا گر جاندے نے اللہ اکبر کبیرہ کیوں سارا کچھ ہویا ہے کیوں نقصان نفع نقصان چ بدلے ہے صرف ایک گل ہے آقا دی اطاعت نہیں کی تھی نبی دی اتباع نہیں کی تھی مسلمانوں اگر نبی دے صحابہ نبی دی اتباع اور اطاعت نہ کرن تے اللہ فتح نو شکست سے بدل دے آج اپنے معاشرے حساب لانا اسی نبی دی کنی کو گل ماننے پیغمبر دی حدیث آ جائے ساڑی سر درد شروع ہو جاندی حدیث ٹھیک ہے لیکن ساڑے امام دا قول ہے حدیث ٹھیک ہے میرے مفتی دا فتوہ ہے حدیث ٹھیک ہے میری قیاس اور رائے اور عقل ہے اس واسطے حدیث نو نہیں مانتا میری عقل دے خلاف میرے بھائی صحابہ نو اللہ نے ویکھو موقع تے سزا دیتی فتح تا شکست کے اندر تبدیل ہونا کوئی چھوٹی گل نہیں مشرکین نے مکہ نے میرے نبی نو گھیر لیا آقا علیہ السلام زخمی ہو جاندے نے تے اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے محبوب جی
زندگی دے اندر سب تو کرب دن کیڑے آئے؟ آپ نے فرمایا عائشہ ایک احد دا دن سی، دوجا طائف دے اندر جدو کافراں نے مینوں پتھر مارے۔ او دن جڑا سی بڑا کرم والا دن سی کہ میں زخمی ہاں تے میرا جُتی بھی جڑی ہے خون نہ بھر گئی ہے، تے میں ایک سردار سی اس سردار دے باغ چ جا کے بہ جانا وا، اللہ اکبر کبیرہ، وہ سردار جیڑا ہے انہوں میں جا کے اپنے آپ نو دے کو پیش کر دینا وا، اللہ اللہ، تے فرشتے آندے نے، تے فرشتے آن کے آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم اگر تسی اجازت دیو تے ابو قبیس تے کیکان ایک پہاڑ نے دو، انہاں دوہاں پہاڑاں دیاں میں چکیاں بنا کے تے انہاں طائف والیاں نو میں دو پہاڑاں چ رکھ کے ایویں پی دیاں جویں چکی پیسی ہوندی، آٹا پیسیا ہوندا ہے۔ یہ جدوں فرشتے نے آن کے کیا اللہ اللہ یا محمد صلی اللہ علیہ وسلم فقال ذالک فیما شئتا ان شئتا ان اتبک علیہم الاخشبین، میں سانو حکم دیو اسی چکی بنا لئیے دو پہاڑاں دے درمیان رکھ کے طائف والیاں نو ایویں پی دیاں جویں آٹا پیسیا ہوندا ہے۔ تے آمینہ دے لال کی فرماندے نے؟ آندے نے نہیں نہیں بل ارجو ان یخرج اللہ من اصلابہم من یعبد اللہ وحدہ لا یشرک بہ شیئا، فرماندے نے نہیں نہیں میں امید کرنا وا اللہ انہاں دیاں پشتاں دے وچوں ایسی اولاد پیدا کرے گا جڑے اللہ دی عبادت کرن دے رب دی ذات نہ شرک نہیں کرن گے۔ اللہ پھر ویکھو طائف دے اندر انہیں مواحد لوگ نے پورے عرب چ نہیں لبن گے، بچے بڈھے جوان تمامی اے ظلم پہ کماندے، نبی محمد صلی اللہ علیہ وسلم سرور اتے پتھر پہ برساندے، زخمی ہویا جسم نبی دا وگدا جویں پرنالا، حالت ویکھ فرشتے روئے کمبیا عرش تعالی، ایک فرشتے آکھیا حضرت دیو اجازت مینوں کراں فنا میں اینا تائیں جنہ مارے آئے تینوں، تا ہاتھ اٹھا کے نبی اللہ دا کردہ عرض دعائی جنہ مارے مینو بخش دے اینا تائیں، تے کی آندے نے پتھر مارن والے یارا جے تو میرے ول آویں ایہو جیا سینے نال میں لاواں تے سدھائی جنت جاویں۔ اللہ اللہ، تے جڑا احد دا میدان ہے ایک قبیلہ بنو حذیل دا بندہ سی، اے دا نام ہے فرد ابن کمہ، یہ کہندا میں ہر حال چج محمد نو قتل کرنا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ اللہ، تے جگاں دے پیر نو پتا چلدا ہے تے آقا فرماندے نے اکما اکلا او تینو اللہ توڑے۔ اے پھر بڑی پیڑی انہوں موت آئی سی، جنگے احد تو بعد ایک دن گھر چوں نکلے اپنیاں بکریاں ویکھن واسطے، تے بکریاں جیڑیاں نے دیاں پہاڑ دے اترے سن، تے جو پہاڑ تے چڑھیا ایک جنگلی مینڈا آیا، انہیں نو مار مار کے نہ سنگ پہاڑ تو تھلے سڑ دیتا، اور پہاڑ دے اتو جدو ڈگیا تے اوتھے یہ مر گیا، جہنم واصل ہو گیا۔ نبی پاک دی بددعا جڑی یہ کم کر گئی۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالی فرماندے نے میرے چاچا سن، اللہ اللہ، حضرت انس بن نظر، یہ میرے چاچا سن، یہ بدر دے اندر نہیں سن گئے، تے جدوں احد دا میدان آیا تے یہ جدوں احد دے میدان چ پہنچے تے آندے نے میں اج اللہ دے رسول دا دفاع کرنا ہے۔ اللہ اکبر کبیرہ، مسلمانہ دے اتے عارضی شکست ہوئی، لیکن حضرت انس بن نظر جڑے نے میدان احد دے اندر لڑ دے نے،
اینی تیزی نہ لڑے اللہ اکبر کبیرہ اینا دی لاش بھی پہچانی نہیں جاندی اینا نو اینے زخم آئے 70 دے قریب اینا نو زخم آئے حضرت انس بن نظر نو اینے گہرے زخم آئے اینا دی لاش نو پہچانے ہیں اینا پوریاں دے اتوں اینا دی پہن ربیہ بنت نظر نے پہچانے ہیں باقی کسے کو پہچانیا نہیں گیا اے انگلیاں دے پوریاں تو پہچانے ہیں پہی اے لاش تے میرے ویر انس بن نظر دی تے فرماندے نے اللہ اکبر اللہ تے اینا دے بارے چی قرآن آیا ہے فرمایا من المؤمنین رجال صدقوا ما عاہد اللہ علیہ فمنہم من قضا نحبہ ومنہم من ينتظر وما بدلوا تبدیلا آئیے ذرا غور کیجئے حضرت طلحہ قید رضی اللہ تعالی انصاری صحابی نے 12 انصاری صحابی نے جنہاں نبی پاک دا دفاع کیتا ہے سامنے کافر نے تے اللہ دے رسول دے سامنے کھڑے فرمایا کون ہے جڑا انہاں نہ لڑے گا حضرت طلحہ کہنے لگے اللہ رسول میں لڑاں گا فرمایا تو یہ ٹھہر جا انصاری صحابی کہنے میں فرمایا جاؤ وہ شہید ہو گیا 2 3 4 5 11 انصاری شہید ہوئے انصاری صحابی 11 نبی دے سامنے کھڑے ہو کے شہید ہوئے تے 12ویں سن حضرت طلحہ تے آخر تے ہن طلحہ آندے نے اللہ رسول میں آواں فرمایا ہونا طلحہ پھر لڑے انہاں دا ایک ہاتھ کٹیا گیا اگوں تے انہاں دی نا ہائے نکلی جدوں انگلاں کٹیاں گئیاں نا تے آندے نے ہائے تے آقا فرماندے نے طلحہ کدی تو آج کہندہ نا بسم اللہ اپنی زبان جو پڑھدا ہائے نہ کہندہ لرفاعت کا ملائکت والناس ینظرون ثم رد اللہ المشرکین اللہ انہا مشرکان دے سامنے اللہ دے فرشتے تینوں اپنے پراتے اٹھا لیں گے جے تو اپنی زبان جو کہندہ بسم اللہ اے حضرت طلحہ بھی شہید ہو اللہ تے حضرت ابو بکر صدیق آندے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے حضرت طلحہ دا ہاتھ جڑا شل ہو گیا طلحہ دا ہاتھ کٹیا گیا پیغمبر دا دفاع کر دیا ہویا زخمی ہوئے تے طلحہ ایک گھڑے دے اندر گر جاندے نے انہاں نوں بھی 70 دے قریب زخم ہوندے نے طلحہ بن عبید اللہ اکبر جو کو بندہ پسند کردا ہے اپنی ذمہ داری نو تے او طلحہ ول ویکھے جن نے میرا ڈٹ کے دفاع کیتا ہے تے آخری سانس تک دفاع کیتا ہے حضرت ابو بکر صدیق ایک شعر پڑھ دے سن آندے ہن طلحہ بن عبید اللہ تیرے تے جنتاں واجب ہو گئیاں نے تو اپنے واسطے حوراں نو ٹکانا بنا لیا کیونکہ ساری جنگ لگدا ہے احد دی جنگ رب نے تیرے واسطے مقرر کیتی ہے صحابہ دا دفاع دیکھو کتنا بڑا ہے اللہ اکبر اگے تے اجے آ رہے نے حضرت سعد بن ابی وقاص قید رضی اللہ تعالی عنہ آندے نے میں اللہ دے رسول کو کھڑا تے نبی علیہ السلام دے سجے بھی ایک بندہ کھڑا ہے تے کھبے بھی کھڑا ہے انہاں سفید رنگ دے کپڑے پائے نے تے تڑا تڑو لڑن رہے نبی پاک دا دفاع کر رہے ہیں تے میں کیا یہ کون نے انہاں نوں اج تو پہلو کدی ویکھیا نہیں فرمایا کہ جبریل ایک میکائیل پیغمبر دا دفاع کرنے واسطے آسمان تو جبریل بھی آیا ہے تے میکائیل بھی آیا ہے حضرت سعد کہندے نے رضی اللہ تعالیٰ عنہ موت دی کشمکش دے اندر نے حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ ذرا غور کیجئے انہاں دی ڈیوٹی لائی ہے تے جگاں دے پیر فرماندے نے زید جا ذرا ویکھ کے سعد بن ربیع کتے نے یہ تلاش کردے ہوندے نے تے سعد بن ربیع نو اللہ اکبر اینی کثرت دے نال زخم لگے نے اینی کثرت نہ 80 دے قریب زخم نے حضرت سعد بن ربیع نو تے آندے نے سعد تینو اللہ دے رسول نے سلام بھیجیا تے اے آندے نے میرا سلام بھی اللہ دے رسول نو دے دیں تے نال آندے نے آجی دوری حل جنہ تے میرے محبوب نو کہیں آج مینوں جنت دی خوشبو آ رہی ہے
اللہ اکبر کبیرہ. ساتھ میں ربی جڑے نے کوئی رمک باقی ہے تے آندے نے زید منو چک کے نبی دے قدماں تے لے چل. حضرت زید کہندے نے میرے کو انہاں دا لاشا اٹھایا نہیں گیا, انہاں نو زخم ہی نے آئے, آخری نظر پئی ہے اللہ اکبر کبیرہ. تے ساتھ میں ربی کی آندے نے میں نے باغ میں جا کر ہر گل کو دیکھا, نہ تیری سی رنگت نہ تیری سی بو ہے, نکل جائے جان تیرے قدموں کے نیچے, یہی دل کی حسرت یہی آرزو ہے. ایتھے ایک صحابی اور بھی شہید ہوئے, انہاں دا نام ہے حضرت عبداللہ. انہاں دے بیٹے سن جابر, انہاں دیاں بیٹیاں ہی سن کو 8-9 دے قریب, تے بیٹا ایک کوئی سی. جابر بن عبداللہ اپنے باپ دا لاشا پیا تو تو کپڑا پراں کر دینے تے نالے چہرہ ویندے نے تے نالے چومدے نے تے نالے زارو قطار روندے نے. تے جگاں دے پیر فرماندے نے اور جابر رونا کیوں ہے؟ تے جابر دی پھپھو ہے فاطمہ, او بھی زارو قطار روندی ہے, ویر دے لاشے کو بیٹھی ہے تے زارو قطار روئی جاندی ہے. آقا فرماندے نے تبکین اولا اولا تبکین فما زالت الملائکۃ تذلہ باجنحتها حتی رفعتموہ. فرمایا تسی روندے کیوں ہو؟ میں اپنی آنکھاں نہ ویکھیا آسمان دے نوری ملائکہ نے تھوڑے باپ دے اتے اپنے پرانا سایہ کیتا ہے. تے تھانو پتہ ہے جابر تیرے باپ نہ اللہ نے کی سلوک کیتا ہے؟ اللہ رسول کی فرمایا اللہ نے تیرے باپ نو سامنے بٹھا لیا تے اپنے سارے پردے نور دے چک دیتے. اس طرح کلام آج تک اللہ نے کسے نہ نہیں کیتا جس طرح تیرے باپ نہ کیتا ہے. تے اللہ نے چک کے نہ پردے, تے رب نے کہا 10 عبداللہ کی چاہنا ہے, 10 منگ جو منگنا ہی. تے عبداللہ نے اللہ جی ایک کوئی گل کہنا, جنہ مزہ تھوڑے راہ چ اپنی جان دین دا آیا انہا مزہ تے جنت بھی نہیں آیا. اللہ ایک باری پھر مینوں دنیا دے بھیج دے نا, میں پھر اللہ تیرے رستے ہی شہید ہو. فرمایا تو میرا قانون ہی نہیں کہ میں دنیا دے اندر دوبارہ پہ جاؤں, میرا قانون نہیں. اللہ جی پھر میری جیڑی جو تسا مرنا کیتا ہے یعنی جو تسا اجر دیتا ہے اللہ اے حالات دنیا والے انہوں دس دیو. تے آسمان تو قرآن آندا ہے وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا, اے ہے تو دو نازل ہوئی وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ. قرآن کی اندر ولا فرمایا فریحین بما آتاہم اللہ من فضلہ ویستبشرون بالذین لم یلحقوا بہم من خلفہم اللہ خوف علیہم ولا هم یحزنون یستبشرون بنعمت من اللہ وفضل وان اللہ لا یضیع اجر المؤمنین. کئی خبیث بڑے نے اگلے دن ایک نے بکواس کی تھی ایران دا جرنیل مریا اسی چھڑ کے نہیں گئے جی میں احد دے اندر صحابہ چھڑ کے نہ سی معاذ اللہ. اور میں کیا لانتیو تساں اج دے اینا پلیت تے خبیث تے نپاک لوکاں نو پیغمبر دے صحابہ نہ ملا دیتا ہے. حیا نہیں آئی. اللہ نے اتھے اعلان کر کے قرآن دیاں آیتاں اس واسطے اتاریاں نے, فرمایا خوشخبری دے دیو جڑے احد دے اندر سن تے جڑے اللہ دے راہ چ شہید کر دیتے گئے نے انہاں نو مردہ نہ آکھو بل احیاء عند ربہم یرزقون. او اللہ دے ہاں زندہ نے, رب دے ہاں رزق دیتے جاندے نے تے انہاں نو مردہ مت کہو نا. انہاں صحابہ دے اندر نا اللہ اکبر ایک ایسی سی, ایک بی بی دا خامن شہید ہویا پھر او دا بیٹا شہید ہویا اور اس تو بعد پھر او دا بھائی شہید ہویا. اس سما نو جدوں مدینے چ پتہ لگا نا میرا بھائی بھی تر گیا بیٹا بھی شہید ہو گیا میرا خامد بھی شہید ہو گیا تے اے مدینے چوں نکلی ہے تے راہ جڑے اون والے ناں دی دسو نبی دا کی حال ہے.
وہ آندے نے اما تیرا خاوند بھی شہید ہو گیا، آندی انہوں چھڈو، تیرا بھائی بھی شہید ہو گیا، کہندی وہ بھی چھڈو، منو اے دسو نبی دا کیا؟ تے جدوں پہنچ دی ہے میدان احد دے اندر تے آندی ہے منو پیغمبر دی صورت وکھا دیو، تے نبی دے چہرے نو ویندی آندی ہے کل مصیبت بعدک جلالو، سونیا تیرا چہرہ دیکھ لیا سارے دکھ ہی بھول گئے نے۔ یار انہاں لوکاں دی کیویں محبت سی آقا علیہ السلام، بیٹے دی نہیں، یہ نہیں کیا کہ میں جا کے بیٹے دی لاش ویکھنا، خامد دی ویکھنا، بھائی دی ویکھنا، نا منو پہلو نبی دا چہرہ وکھا۔ خبر شہادت پاک نبی دی سنیاں جس دم مائی، لک بن پٹکا ہاتھ ڈگوری، بدلہ لین نبی دا آئی، کسے کیا مائی بچھ بچڑے تیرے اونا شہادت پائی، کہن لگی الحمدللہ ہویا فضل الہی، وہ کیسی گھڑی مبارک سی جس دے اندر جائے، اللہ دیتے میں چا پالے آج کم نبی دے آئے۔ اینا چیک صحابی اور بھی سی، عمر بن جموع دا نام، لات تو لنگڑا ہے، تے جدو احد واسطے لگے نے صحابہ نکلن تے اپنے منڈیاں نال لڑن ڈیا میں جانا ہے تسی ایتھے رہنا ہے، مقدمہ نبی دی عدالت چ آ گیا، آندا اللہ رسول گل اے مینوں انہاں کہ بدر چ بھی نہیں کھڑیا، مینوں کوئی افسوس نہیں جاندا میں بدر چ کیوں نہیں گیا، تے ہن میں ایتھے نہیں جے رہنا، میں جانا انہاں نوں کہو کر رہنا، ایدا اصرار پیغمبر دے انکار تے غالب ہے، کہنے گئی میں جانا ہی جانا، پاویں جو مرضی ہو گیا، ہچ لڑیا شہید ہو گیا، یہ دی میت نو جدو اونٹنی تے رکھ کے مدینے نو ٹور دے نے نا، وہ مدینے نو ٹور دی نہیں، مدینے نو ٹور دی نہیں، تے پیچھے نو جاندی آقا فرماندے نے اے دے بچیاں نو تھوڑی والدہ کتھے وے؟ کہن لگے اللہ دے رسول والدہ تے کار ہے، فرمایا منو اپنی ماں نہ ملاؤ، ماں نو ملتے نے، حضرت عمر بن جموع دی بیوی نو پوچھیا انہیں کو گھروں نکلن لگیا دعا تے نہیں کی تھی؟ اللہ دے رسول نے دروازے نو پھڑ کے دعا کی تھی اللہ منو اس گھر چ واپس نہ لے کے آئی، فرمایا پھر اے اونٹنی واپس ہن مدینے نہیں جانا، اینو میدان احد دے اندر ہی دفن کر دیو۔ اللہ اکبر اللہ، اینو پھر اوتھے ہی دفن کیتا گیا ہے، تے جگہ دے پیر فرماندے نے ان منکم معاشر الانصار من لو اقسم علی اللہ لا ابرہ، انصاریاں دے وچ ایسے بندے بھی ہیں نے جڑے آندے نے اللہ تینوں قسم ہی میری یہ گل پوری کر دے تے رب انہاں دی قسماں بھی پوریاں کردا ہے، انہاں دے وچوں ایک عمر بن جموع بھی ہے، تے نبی علیہ السلام کی آندے نے واللہ ولقد رأیتہ، واللہ لقد ولقد رأیتہ، فرمایا اتاب ارجتہ فی الجنہ، آندے نے اللہ دی قسمیں میں عمر بن جموع نو ویکھیا لنگڑے پن نہ جنت دی زمین نو روندا ہی جا رہا ہے، اللہ اکبر۔ اگلی روایت بھی ہے جدو یہ جنت دے وچ گئے نے تے اللہ نے انہاں دا لنگڑا پن بھی ٹھیک کر چھڑیا۔ ایک اور شہید دا نام ہے ہاں جلیبی، واقعہ تو بہت لمبا ہے، جلیبی وہ ہے جنہوں کو رشتہ نہیں دینا، تے رشتہ ملیا ہی ملیا، شادی ہوئی تو تیسرا دن احد دا اعلان ہو گیا، تلوار میں آنچو کڈی ہے، ایک پاسے اللہ دے رسول دا حکم ہے، تجھے پاسے بیوی ہے، بیوی ایک پاسے دجھے پاسے، پتہ ہے نا انہوں رشتہ نہیں سی ملدا، جگہ دے پیر نے ایک صحابی نو کیا جڑا نبی پاک واسطے رشتہ لے کے آیا ہے،
آپ نے فرمایا جلیبیب نو دے چھڑ. آندا میں اپنی بیوی نہ مشورہ کر لاں. گھر جا کے مشورہ کیتا بیوی نہیں منی تے ایدی بیٹی آندی ہے ماں کی گل ہے اے او رنگ دا کالا تے منڈیاں دا وکدا غلام ہے پتر سانو اے رشتہ قبول نہیں. تے ماں نو بیٹی کی آندی ہے ماں آتا ردون امر رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو اللہ دے رسول دے حکم نو ٹھکران دئی ہے. جدوں اینی گل کہی تے قرآن نہیں پڑھیا ماں کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبینا. اللہ رشتہ ہو گیا. آقا نے فرمایا جا جلیبی پتہ کر ہوئے اجے انہوں نے آپ مشورہ نہیں کیتا انہیں دروازہ کھڑکایا. کون ہے بھئی میں جلیبی بیوی آدھی کون جی باہر سونے نے بھیجیا ایک بندہ کالے جے رنگ دا رشتہ ساڈے کولوں بیٹی دا منگدا تے آٹا نہیں او دے کری ایک بھی ڈنگ دا کچھ صلاح دے میرے تائیں آخ دی عورت سانو عذر نہ کائیے جے بھیجیا اینو سچے نبی الہی ہے پر رنگ دا کالا اینی بات سنائیے اور کوئی عذر سانو نہیں. تے ماں بیٹی کی آندی ہے بس کر اما تو ہن جان دے کالے تے گورے نیوں کم ایمان دے اسی حکم تے بدے خادم نبی سلطان دے کچھ نہ آکیے دے تائیں. اللہ بہرحال شادی ہو گئی اعلان ہو گیا ہو چاہیے ہن تلوار گڈی ہے ایک پاسے بیوی ہے تے دوجے پاسے تلوار کڑی آندے نے میں تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں میں چن نوی کر کے دو کھنوار دیواں میں ایسے نبی تو وطنوار دیواں میں ایسے پھل تو چمنوار دیواں آندے نے میں اولاد پین پائیوار دیواں سنے بیویاں باپ مائیوار دیواں میں سردار جگ تو میں جگوار دیواں میں او دی جتی اتو پگوار دیواں. میدان احد جاندے نے 7 کافر جہنم رسید کر دینے خود بھی شہید ہو گئے نے. نبی علیہ السلام نے دینا پیار بڑھا آقا نے حاضری لائی جلیبیب نظر نہیں آ رہے پتہ کرو بھئی ایک صحابی آندہ جی او تے جلیبیب تا لاشا پہ ہے 7 کافروں دیا لاشاں دوالے نے درمیان 14 لاشا ہے تے آمینہ دے لال نے نہیں کیا دی لاش رو اٹھا کے لیا ہو آقا خود ہوں دینے ایدی میت رو نبی نے اپنے بازوان تے چک لیا تے آقا دیاں اکھاں چواسو نے مسند احمد دی روایت ہے آقا نالے رون دینے تے نالے اندے نے حاضا منی وانا من ہو او جلیبیب تو میرے وچوں ہے میں محمد تیرے وچوں ہاں. حضرت علی نو ایک دفعہ کہ علی میرے وچوں میں علی وچوں ہاں حسین میرے وچوں میں حسین وچوں ہاں لیکن حضرت جلیبیب نو نبی نے 3 دفعہ کیا او جلیبیب تو میرے وچوں ہے میں محمد تیرے وچوں ہاں تو میرے وچوں ہے میں محمد تیرے وچوں ہاں. نالے میرے نبی دے آنسو جڑے نے جلیبیب دے سینے تے ڈگ دے نے تے آقا اپنے بازواں تے دے لاشے نو لے کے کھڑے نے آقا فرماندے نے قبر کڈو نا قبر کڈی جاندی ہے نبی نے دوویں گوڈے مندے مار کے ایدی میت نو لاہچ رکھیا تے ابو بکر آندے نے رنگ دا تے کالا سہ سارے چوئی نمبر لے گئے قبر مکمل ہو جاندی ہے آقا مدینے جاندے نے ایدی بیوی نو ایدی شہادت دی خوشخبری دیتی ہے تے نالی نبی نے دے سین چ کھلو کے اپنے گورے گورے ہاتھ چکے اللہم صب علیہ الخیر صبن ولا تجل عیشہا کدن کدا عرشاں والیا جلیبیب دے رزق دے اندر فراوانی عطا کر دے. اللہ اکبر. مدینے دیاں ساری عورتاں کہیں دیاں نے جدوں مدینے چ قید پیندا سی تے جوان دا آٹا پورا مدینہ جلیبیب دے گھروں کر کے کھاندا سی ایتھوں آٹا دا مکدا ہی نہیں سی.
ایک موسیٰ بن عمیر اے بھی شہید ہے. جدوں کفن دین دی واری آؤندی ہے تے موسیٰ بن عمیر دی شہادت تے بھی آقا بڑے روئے. فرمایا موسیٰ تو عرب دا او شہزادہ سے ایک ایک دن دے اندر تین تین سور تبدیل کرنا سے. او خوشبو تے عرب دی مہنگی تو مہنگی عرب دے شہزادے نہیں سلان دے جڑی تو لانا سے. جنہ راوا تو موسیٰ ننگدا سی بیبیاں چھتاں تے چڑھ کے ویدیاں سر موسیٰ بن عمیر جا رہے ہیں. آج بدر میدان احد شہید ہویا تے جڑا اے دے دوالے لباس ہے آقا فرماندے نے ٹار دے لباس چے نوں کفن دے دیو. اے دے سر ول کردے نے پیر ننگے ہو جاندے نے پیر ول کردے نے تے سر ننگا ہو جاندا ہے. فرمایا اس طرح کرو اے دے لباس دے نال اے جڑا اے دے بدن دے دوالے دا سر ٹک دیو اے دے قدماں دے اوتے اصغر ایک بوٹی او رکھ دیو. قیامت دا دن ہوئے گا میرا موسیٰ قبر دے وچوں باہر آئے گا اے دی شہادت دی گواہی اصغر بوٹی بھی دے گی. میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت حنزلہ شہید ہوئے نے. اے جنبی نے انہاں دی بیوی آمینہ دلال کون دی ہے محبوب جی میرے خامد نے غسل نہیں سی کیتا. فرمایا پریشان نہ ہو میں اپنی آنکھاں نہ وینا تیرے خامد نو آسمان دے فرشتے غسل دے رہے نے. حضرت امیر حمزہ بھی جنبی حالت دے اندر میدان احد چائے نے. اللہ اکبر کبیرہ تے گل بڑی پیاری ہے. حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نبی دے چاچا نے قتل حمزہ بن عبد المطلب ام رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنوبا فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم غسلتہ الملائکہ. حضرت آقا فرماندے نے میں وینا پیا میرے چاچے امیر حمزہ نو بھی عرش مولا دے فرشتے غسل دے رہے نے. اللہ اکبر. اس واسطے میرے بھائی ایسی غزوہ احد کتنے صحابہ شہید ہوئے اللہ نے سارے انو مقام دیتا ہے تے سارے انو اللہ نے بلکہ قرآن نے کیا ہے اعد لہم جنات تجری تحت الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم. اللہ نے میں جنت بنائی پھبائی سجائی نبی دے صحابہ واسطے نے. ہر صحابی جنتی ہے جڑا جنتی نہیں ہو صحابی نہیں. اس واسطے اللہ سنو نبی دے صحابہ دا ساتھ نصیب فرمائے نبی دے پروانے دا پروانہ بنائے. غزوہ احد اللہ پاک نے بڑی عظیم فتانہ ہم کنار کی تھا. جدوں بدر ہو گیا تے پھر ابو سفیان آیا. ابو سفیان آن کے اندر افیکم محمد تھوڑے وچ محمد ہے. آقا فرماتے نے چپ جواب نہیں دینا. افیکم ابن ابی قحافہ تھوڑے اندر ابن ابی قحافہ ہے یعنی ابو بکر ہے. دوسرا سوال انہوں نے کیا فرمایا چپ جواب نہیں دینا. افیکم ابن الخطاب تھوڑے اندر ابن خطاب ہے. ہن مشرک نو بھی پتا سی ترتیب ہے وہ نے بھی پہلا ذکر کیدا کیتا ہے دوجے نمبر تے کیدا کیتا ہے یہ دا مطلب ہے انہوں بھی پتا سی. ابو سفیان نو پتا سی وہ یہ مسلمان نہیں ہوئے ہن تے ماشاءاللہ رضی اللہ تعالی عنہ. تے جدو کوئی جواب نہ آیا تے ابو سفیان آندا اولو حبل اج میرا حبل جت گیا. انہوں یہ سی کہ محمد بھی سے قتل ہو گیا ابو بکر بھی ہو گیا عمر بھی ہو گیا جڑا جواب نہیں ہونڈیا تو انہیں اچھی ساری نعرہ ماریا اولو حبل میرا حبل جت گیا. آقا فرماندے نے ہونے نو جواب دیو. ہن اللہ دی توحید دا مسئلہ آ گیا. فرمایا اللہ رسول کی گئی فرمایا اللہ اعلی و اجل انہوں کہو اللہ سب تو بلند ہے. حضرت عمر نے پھر کیا اللہ اعلی و اجل انہیں کو کیا لنا عزا ولا عزا لکم اسی سانو عزا نے عزت دیتی ہے اسی عزا دے پجاری ہیں تھوڑے کو عزا ہے. اللہ رسول ہونا فرمایا نو کہو اللہ مولانا ولا مولا لکم اللہ ساڈا مولا ہے جدی اسی عبادت کرنے. ابو سفیان کہنے لگا پھر پتہ لگ گیا ہے تھوڑے ہاں پرانا بدلہ لے لیا جے
تو ہاں ساڑھے مارے سے نا بدر چاہاں بھی تھوڑے مار دیتے نے بدلہ لے لیا. تو آقا فرماتے نے کی بدلہ لے آئے؟ فرمایا قتلنا فی الجنہ، جیڑے میرے مرے نے اسی دے جنت چ گئے نے. وقتلناکم فی النار، وقتلاکم فی النار، جیڑے تھوڑے مرے نے اسی دے جہنم چ گئے نے، وہ جہنم چ سرن ڈے نے، میرے جنت کے اندر موجہ مانن ڈے نے. آقا فرماتے نے جیڑے وہ شہید ہوئے نے انہاں دیاں روحاں پرندے نے ایک جنت دے انہاں دیاں پوٹا چ نے، وہ جنت چو کھاندے نے پیندے نے، کندیلاں دے اتے بہندے نے، کندیلاں بھی سونے دیاں نے، وہ جنت دے محلات چ رہندے نے. جیڑے جیڑے صحابہ اوہ چ شہید ہوئے انہاں دیاں روحاں جنتی پرندیاں دیاں پوٹاں دے اندر نے. فرمایا کی تو ساڈے نال وڈا کام کیتا بدلہ لیا؟ جڑے میرے مرے نے وہ جنت چ گئے نے، جڑے تیرے مرے نے وہ جہنم چ گئے نے، وہ جہنم چ سڑدے نے پے، ساڈے جنت چ جنت دے پھل کھا رہے. واخر دعوانا ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد فان خير الحديث كتاب الله وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها. سارے ساتھی مرکز نہ تعاون کرتے جاؤ، کچھ بھی نہیں، 1500 روپیہ تو دینا چاہیے. واشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ. سولر والا ہے ہاں ساڑھے جی اپنا مجاہد پٹھا صاحب نے، اللہ تعالیٰ انہوں کامل مکمل صحت والی لمبی زندگی دے. میں انہوں کے گزارش کی تھی کہ ساڑھا سولر جڑا نا اتے لوا دیو سانو. اللہ انہوں دا پلا کرے. انہوں نے کہا جی وہ سولر والے بلانے ہیں، انہوں کہا بھی تینوں ادھے کو تھوڑے بہت پیسے پہلے دیا گے، باقی تینوں قسط ہی دے دیا. تو انہوں نے کہا جی ٹھیک ہے، اللہ او دے کاروبار چ بھی برکت عطا فرمائے. جنہیں اللہ دے گھر نہ پیار کردیا ہویا ہاں کیتی ہے، اللہ او دے رزق دے اندر، مال دے اندر، غیب دے خزانیاں چ مدد فرمائے. اور میرے بھائی مجاہد پٹھا صاحب نو بھی اللہ صحت و عافیت والی لمبی زندگی دے، انہاں دی اہلیہ نو بھی اللہ صحت والی لمبی زندگی دے، اور انہاں دے والدین دیاں قبراں نو اللہ جنت دی کیاری بنائے اور انہاں دے زندگی دے گناہ معاف کرے. یہ بڑی اشد ضرورت سی، پچھلے سال بھی بڑا بڑا بل دے رہے ہیں، تو لہٰذا انشاءاللہ تعالی یہ سولر والا کام بھی انشاءاللہ ہوئے گا. پھر جو قسطیں بن گئی پھر دساں گے انشاءاللہ، وہ بھی ادا کرنیاں نے نا انشاءاللہ. ہاں انشاءاللہ ایویں تھوڑا تھوڑا کر کے انشاءاللہ کام آستہ آستہ کر کے انشاءاللہ یہ بننے لگ جانا ہے. کوئی کام بھی ایسا نہیں جڑا رہا ہو، کوئی کام نہیں رہا اج تک بھی. جڑا کام بھی ارادہ کیتا ہے اللہ نے وہ کر دیتا ہے. یہ اللہ دا کار ہے. یہ کوئی تعاون کرے نہ کرے، کوئی پیسے دے نہ دے، پھر بھی ہو. الحمدللہ ثم الحمدللہ رمضان دے اندر اسی 150 مسلے دے پیسے کٹھے کر لے. 150 مسلے دے پیسے کٹھے ہو گئے سارے الحمدللہ ثم الحمدللہ. باقی ادھے رہ گئے نے، ادھے انشاءاللہ تعالی سال چ یا اگلے سال رمضان چ انشاءاللہ ہو جان گے، کوئی مسئلہ نہیں. میں بھی اللہ دا بڑا شکر ادا کرنا، اور وہ دی کرم نوازی ہے، وہ دی رحمت ہے بہت بڑی کہ جس مالک حقیقی نے مینوں کدی در در دا منگتا نہیں بنایا. میں کدی کسی امیر آدمی دے دروازے تے نہیں پیسے لین گیا. یہ بہت بڑی وہ دی کرم نوازی. اللہ تعالیٰ یہ ساتھیاں دیاں محنتاں کوششاں کاوشاں جدے اندر پٹھا صاحب نے انہاں بھی اپنے ساتھیاں نو فون کیتے، جنہوں انہاں کیا کہ لکھ دینا انہیں لکھ دیتا ہے. الحمدللہ کسے بھی نہ نہیں کیتی. یہ بڑی بڑی بات ہے. اللہ تعالیٰ انہاں دی اس محنت اور کوشش اور کاوش نو اللہ اپنی بارگاہ قبول کر لے.
اور اللہ تعالیٰ اس مرکز نو قیامت دیاں دیواراں تک آباد فرمائے. ساڈیاں بچیاں دا ادارے دے داخلے بھی کھلے نے اور ساڈے بچیاں دے داخلے بھی کھلے نے. اگر اپنے بچیاں نو داخل کرانا ہے وہ مقامی طور تے کرانا چاہتا ہے یا باہروں داخل کرانا چاہتا ہے, شعبہ حفظ اور درس نظامی دا داخلہ ساڈا کھلا ہے, وہ اپنے بچیاں نو داخل کرا سکتا ہے. میں اپنی ماواں بہناں اگے بھی اپیل کراں گا کہ اپنی بیٹیاں نو اس ادارے دے اندر داخل کراؤ, اور انشاءاللہ یہ بیٹیاں مرن تو بعد ساڈے واسطے صدقہ جاریہ بن گیاں اور یہ بچے بھی صدقہ جاریہ بن گئے. اللہ تعالیٰ عمل دی توفیق دے. یہ 8 اپریل میں پروگرام ہو رہا ہے بشمولہ کل موکل دے او قصور اپنا کھڑیاں دے کول قاری صاحب آئے نے, قاری عبدالغفار صاحب نے, انہاں دا یہ ادارہ ہے. تو میرا نا کوئی بھی ساتھی میں کہے میرا جواب دین تے دل نہیں کرتا, پتہ نہیں میرا دل ہی رب. تھانوں پتہ ہے جنہ دنوں جے کام روج تے ہو رہا سی انہاں دنوں بھی ساتھی آتے ہیں, میں پھر بھی اپیل کر دینا. میں ساکچی نہیں کوئی ساتھی آئے تو یہ اعلان نہ کرو. تو سارے ساتھی قاری عبدالغفار صاحب نہ تعاون کرو. ہاں جماعت کوئی نہیں انہاں دی تو انہاں نہ تعاون کرو. ماشاءاللہ 1500 جو بھی دیو ماشاءاللہ انہاں دیو سارے ساتھی اٹھو ماشاءاللہ. جنی بھی تعاون ہے توفیق ہے دیو یار, سارے ساتھی اٹھو ماشاءاللہ. اللہ تھوڑا دینا قبول فرمائے. سارے ساتھی اٹھو ماشاءاللہ. قاری صاحب نے تعاون کرو, اللہ تھوڑا تعاون کرنا قبول فرمائے. اگلا جمعہ انشاءاللہ تعالی کس موضوع پہ پڑھانا چاہیے؟ ہاں جی میاں صاحب کتنے نے؟ میاں صاحب دسو کہڑے موضوع پہ پڑھانا چاہیے؟ دسو. دیو ماشاءاللہ دیو, پیسے دیو بھی تو اللہ تعالیٰ اگلا جمعہ انشاءاللہ تعالی, کیونکہ واقع سیدنا حضرت اچھا ساڑی ایک بھین آئی ہے گجرالے تو, وہ بھی ماشاءاللہ مرکز نہ تعاون کردے رہندے نے. اللہ تعالیٰ میری اس باجی اور اس بھین دا آنا قبول فرمائے اور وہ دیاں کلی پریشانیاں نو اللہ دور فرمائے. رالی کینٹ تو آئے نے جمعہ پڑھنے واسطے. اس طرح ہور بھی جتنے احباب دور دراز تو تشریف لے آئے, اللہ سب دا آنا اپنی بارگاہ قبول فرمائے. اچھی کہو آمین. اللہ تھوڑا آنا بھی قبول فرمائے. اللہ جنہیں دوست احباب بزرگ بچے ماواں بہناں بیٹیاں تشریف لے آئیاں, اللہ سب دا آنا قبول فرما. اللہ انہاں سارے تے اپنی رحمت فرما. اللہ انہاں دا تعاون کرنا اپنی بارگاہ قبول فرما. قاری صاحب باہر بیٹھ جائے, باہر قاری صاحب بیٹھن گے, سارے ساتھی حصہ پا کے جایا جے نا, تھوڑا بہتا جنہ بھی ہو سکے نا اتے باہر بیٹھے نے انہوں نے حصہ پا لیا. اللہ سب دا آنا اپنی بارگاہ قبول فرما. اللہ جڑے بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما. بالخصوص ساڈے بھائی عدنان صاحب نے, بھائی ظہیر صاحب نے, بھائی طارق صاحب نے جڑے قطر تو نے, وہ ساڈے نہ بڑا کندھے نہ کندھا ملا کے چلتے ہیں, ہون بھی بڑا وہ چلے نے. اللہ تعالیٰ انہاں دیاں کلی حاجات نو پوریاں فرما, انہاں دیاں پریشانیاں نو اللہ آسانیاں چ بدل دے. اللہ انہاں میرے بھائیاں دے رزق مالو جان دے اندر اللہ برکات نازل فرما. اللہ وہ تیرے بڑے ہی تیرے گھر نہ پیار کردے نے تینے آدمی, اللہ بہت زیادہ وہ محبت کردے نے اس مرکز دے نال, بیت المعمور دے نال, اور یہ پھر وہ تعاون بھی کردے نے, اور بڑی یعنی کہ دل لگی نہ وہ تعاون کردے نے خلوص دے نال. اللہ تعالیٰ انہاں دا تعاون اپنی بارگاہ قبول فرما, اور انہاں نو غیب دے خزانیاں چو اللہ وافر مقدار چ حلال رزق عطا فرما. اچھی کہو آمین. اللہ انہاں دی آل اولاد دی حفاظت فرما. اللہ انہاں دے گھراں چ اپنی رحمتاں اور برکتاں دا نزول فرما. انہاں دیاں کلی پریشانیاں نو اللہ آسانیاں چ بدل دے. رب